پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارت دا جبری قبضہ جاری ہے۔ اقوام متحدہ دی کشمیر دے حق وچ بھارتی حکمرانوں دی تسلیم کیتیاں ہوئی قرارداداں جنہاں وچ کشمیری عوام دے حق خود ارادیت کو تسلیم کیتا گیا ہے، اس کے باوجود بھارتی حکومت اپنے قبضے کو مضبوط کرنے دے واسطے مختلف حربے استعمال کر رہی ہے۔ 5 اگست 2019 کے بعد مقبوضہ جموں کشمیر دی عوام دے وہ حقوق بھی انہاں کو کھس لیتے گئے جڑے خود بھارتی آئین سن انہاں کو دتے آسے۔ دفعہ 370-35 اے دے خاتمے دی آڑ وچ اس ریاست دی عوام دی مسلم شناخت اور کشمیری شناخت دے اتے براہ راست حملے جاری ہیں۔ کئی سالاں دے کشمیری اپنے حق خود ارادیت دی تکمیل دا انتظار کر رہے ہیں۔ بھارت دا کشمیریوں دے بنیادی حق خود ارادیت کو ہلانا اقوام متحدہ دے چارٹر دی اور بین الاقوامی قوانین دی سراسر خلاف ورزی ہیں۔ کشمیر دے تصفیے دے واسطے اقوام متحدہ دی 5 جنوری دی قرارداداں باقاعدہ طور دے اتے اس مسئلے دے حل کو ظاہر کرتی ہے۔ مسئلہ کشمیر دے منصفانہ حل تھی بغیر جنوبی ایشیا وچ مستقل امن قائم کسی بھی صورت وچ نہیں ہو سکتا۔ علاقائی امن دا انحصار کشمیری عوام دی مرضی دے مطابق تنازع کشمیر دے حل دے ہوتا ہے۔ بھارت گزرے 77 سالاں دے مسئلہ کشمیر دے حل دے وچ رکاوٹاں پا رہا ہے۔ بھارتی حق درمی دی وجہ تھی بالخصوص جنوبی ایشیا اور بالعموم دنیا دا امن داو دے اوتے لگا ہویا ہے۔ مودی حکومت اپنی فوجی طاقت دے ذریعے کشمیریاں دی منصفانہ جدوجہد کو کسی بھی صورت وچ دبا نہیں سکتا۔ مودی دے 5 اگست 2019 دے اقدامات جموں کشمیر دے اوتے اقوام متحدہ دی قرارداداں دی سراسر خلاف ورزی ہے۔ کشمیریوں کو حق حاصل ہے کہ وہ اپنی خواہشات کے مطابق تنازع کشمیر کا حل تلاش کرن۔ بھارت کو یاد رکھنا چاہیے کہ اس دی جبر دی پالیسیاں مقبوضہ جموں کشمیر کے اندر کسی بھی صورت وچ کامیاب نہیں ہو سکتی۔ اقوام متحدہ کو اپنی قرارداداں دے مطابق تنازع کشمیر کے حل وچ مدد دے واسطے اپنا صحیح کردار ادا کرنا ہو سی۔